گڈ مارننگ ایوری ون، جمعہ مبارک۔ اللہ پاک اس جمعے دے صدقے تہاڈے سب تے اپنا خاص خاص فضل و کرم فرمائے۔ اللہ پاک اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے سب تے جناب عالی۔ تے جیہڑا جے سدا ہسدے رہو، وسدے رہو، شاد رہو تے آباد رہو۔ تے اج پہلاں کر لینے ویڈیو دا آغاز، فیر تہانوں دسنے آں کہ ماموں پاکستانی سویرے سویرے اج دیکھ لو ریڈی ہویا، گیٹ اپ، صبح صبح فجر دے ٹائم، ایہہ کی وجہ ہے؟ تے جناب اج جیہڑا نا پہلاں میں سچی کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے آونے مدعے دی طرف۔ تے جناب اج جیہڑا جناب ساڈی امی دا سالانہ ختم ہے، برسی جنوں کہندے نے، اج سالانہ ختم ہے۔ تے الحمدللہ دا سلسلہ چ اج مولویاں دا اہتمام ہے، مولوی صاحب حضرات آن گے، اوہ آ کے قرآن مجید دی تلاوت کرن گے، نعت خوانی کرن گے، فیر دعا ہوئے گی، ختم ہوئے گا، سوری، فیر دعا ہوئے گی۔ فیر اس توں بعد لنگر دا جو اہتمام ہوئے گا اوہ چلے گا۔ تے اج جیہڑا نا اس سلسلے وچ اسی اٹھے آں، کیونکہ انہاں آکھیا سی فجر دی نماز پڑھ کے اسی پہنچ جاواں گے۔ تے جناب فیر اسی تے تیاری کرنی سی نا۔ تے دیکھ لو جناب، انہاں واسطے اسی بہترین پورا ماحول ڈاہیا ہے۔ ایہہ تکو، ہائے ہائے ہائے، اندر ننگ۔ ایہہ تک لو، ہیٹر ماموں پاکستانی نے لایا مولویاں واسطے۔ ایہہ تکیا، آواز آئی جی؟ سنگیو بیلیو، لائٹاں نا تاں تہانوں لائٹ نہیں ہیٹر دی نظر آ رہی۔ تے جناب تک لو، دریاں شریاں ڈاہ چھڑیاں بہترین قسم دیاں، سمجھ لگی جے۔ کمرے نوں بہترین آراستہ کر چھڑیا۔ تے اتھے سارے جناب عالی مولوی حضرات آ کے بہون گے انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ تے فیر قرآن خوانی ہوئے گی، ختم ہوئے گا، تہانوں وی نال سارا انشاءاللہ تعالیٰ ماحول دکھایا جائے گا گاہے بگاہے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہونے والی اج دی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن انہاں the wait, اساں تیاری مکمل کر چھوڑی الحمدللہ۔ باقی انہاں دا ہن ویٹ ہے، دیکھنے آں کہ وی اوہ کس ٹائم پہنچدے نے۔ کمرہ اسی انہاں واسطے ریڈی کیتی ہے، ننگا بہترین ہیٹ والا، باہروں سردی چ آن گے، اندر اتھے آ کے ننگے ہو کے بہون گے تے سکون لون گے تے سکون نال پڑھن گے الحمدللہ۔ جس ٹھنڈ چ بہن گے، فیر انہاں آکھیا جلدی جلدی پڑھو تے نسو۔ اس واسطے سکون دتا انہاں نوں کہ بھائی جی سکون نال بہو، سکون نال پڑھو، سکون نال کھاؤ۔ لو you ہو گیا۔ A few moments later. لو جی، ماشاءاللہ مولوی صاحب آ گئے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ لو ہاں میریو مترو تے سنگیو جناب، کہ وی جیہڑا نا، ایہہ چیک کرو تسی، بابا جی بالا بالا آیا جے جناب۔ سبحان اللہ، تکو حلوے نوں، بالا آ رہیا جے بہترین قسم دا۔ تے نال جناب انڈے ابل رہے جے، VIP قسم دے انڈے وی سرکار چڑھ گئے جے۔ تے بابا جی ماحول ماشاءاللہ ختم دا تیار ہو رہیا۔ تے سارے ماحول دکھانا چاہیدا نا، فیر تسی ایہہ نہ ہو کہ ماموں پاکستانی دس نہیں رہیا۔ ادھر وسیم صاحب تکو لگے جے لیمن سٹکاں تے ڈالن واسطے۔ بابا جی بہترین جی فل پرجوش طریقے نال تیاری کر رہے نے ختم دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ جی واہ۔ تے باقی انشاءاللہ تعالیٰ سنگیو انہاں نوں ایہہ کرن دیو۔ تے اسی جیہڑا نا چلنے آں، جیہڑا اسی لیاونا ہے نان چنے، اوہدا بندوبست کریے۔ فیر انہاں نے اکدم مکا چھوڑنا تے کم بڑا غلط ہو جانا ہے۔ تے میں جیہڑا نا نان چنے دا بندوبست کراں، تے فیر نال تہانوں سارا میں ماحول اج دکھاواں گا انشاءاللہ تعالیٰ۔ 1 hour later. لو جی، ماموں پاکستانی جیہڑا جے نا رواں دواں ہو گیا جے۔ تک لو، سویرے سویرے فجری دے ٹائم اسی جناب عالی نکل آئے آں۔ سردی وچ اج ٹھنڈ بہت ہے۔ اج مینوں لگدا ہے کہ وی جیہڑا نا دھپ دا مینوں لگدا نہیں کوئی اندیشہ۔ باقی تکو جو اللہ دے کم کہ وی جیہڑا نا جناب جیہڑا نا چل رہی ہے دھند، دھند چل رہی ہے بہترین قسم دی۔ تے باقی دیکھنے آں انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ اتھے دینے آں عباس بھائی نوں ناناں دا آرڈر تے فیر چلنے آں جناب اسی لین واسطے۔ استاد جی، پنجی نان سادے۔ میں چنے لے آواں بازاروں، ناشتہ لے آواں، تسی لاؤ پنجی نان۔ ایہہ لانے جے نہ ہوئے کہ مولوی ٹر جاون۔ تے لو جی جناب عالی وی ہن اسی بٹ صاحب تے لگدا ستے ہن، اج انجوائمنٹ کر رہے ہن۔ تے ہن اسی چلنے آں۔ ہن اسی چلنے آں سرکار کتھے؟ چھینے لین، چھینے VIP، VIP، VIP۔ ٹھنڈ بڑی زیادہ ہے سنگیو، بہت زیادہ ٹھنڈ ہے۔ میں کیہڑے پاسے جاواں؟ اوئے ہوئے، ٹھنڈ بہت زیادہ۔ یا اللہ پاک تیرے آسرے۔ تہانوں میں سارے نال نال اپڈیٹ دئی جا رہیا نا، تسی ایہہ نہ آکھو کہ ماموں پاکستانی نے جیہڑا بابا جی سانوں بس مولوی دکھائے نے۔ نہ، نہ، نہ۔ پورا پورا ٹھنڈ وچ چل کرو تسی سارے میرے نال، تسی وی میرے نال نا سارے ٹھنڈ وچ انجوائے کرو، انجوائے۔ ماشاءاللہ، سبحان اللہ، ٹھنڈ بڑی زیادہ جے۔ تسی ایہہ نہ کہہ سکدے کہ وی ٹھنڈ کونی۔ ایہہ تک لو ماحول، تسی دیکھو کہ وی اجے دھند والا ماحول ہے سارا۔ بس اسی ہن روڈ تے چڑھدے پئے آں، اللہ خیر کیتی، انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال اسی روڈ تے چڑھدے پئے آں۔ یا پروردگار عالم خیر کرے۔ انشاءاللہ اے ماموں پاکستانی چڑھسی ہن روڈ تے۔ اے لو جی، اے لو جی، روڈ تے اسی آ گئے آں VIP قسم۔ تے جناب عالی کہ وی جیہڑا نا نال نال ساری تہانوں اپڈیٹ دتی جا رہی ہے۔ اوئے ہو ہو ہو، بڑی ٹھنڈ جے بابا جی، بڑی ٹھنڈ جے۔ میں تے دھوکے چ مارا گیا، نہ ٹوپی پائی ہے سر تے، نہ کوئی شے لئی ہے، تے باہر نکل آیا۔ بڑی ٹھنڈ ہے، بڑی ٹھنڈ ہے سنگیو۔ اوئے، ایہہ تکو تسی، اج صبح صبح the time ہے، ہر بندہ جیہڑا نا اوہ لگیا ہے اپنے کماں کاجاں وچ، سمجھ لگی جے؟ صفائیاں شائیاں روڈاں دیاں ہو رہیاں VIP قسم دیاں۔ صبح دے نظارے لو جہلم شہر دے صبح دے۔ اے یا اللہ پاک تیرے ہی آسرے۔ میری بانہہ پتہ لگدا ٹھنڈی یخ ہو گئی ہے، یقین مان لو۔ پر میں جاندیاں تے تہانوں ماحول دکھاواں، آؤندیاں تے میں نکل آواں گا کن ولیٹ کے۔ جاندیاں جاندیاں تہانوں آکھیا ماحول دکھاندا جاواں ساریاں نوں کہ وی جیہڑا نا انجوائے کرو سویرے سویرے دا ویدر۔ بس اسی پہنچ آئے آں الحمدللہ۔ انتظار دیاں گھڑیاں جیہڑیاں نے نیڑے لگ آئیاں سنگیو۔ تے اے ماموں پاکستانی پہنچ آیا جے چنیاں والی دکان تے۔ استاد ہونی کھلوتے نے VIP قسم دے بابا جی۔ السلام علیکم۔ لو جناب عالی کہ وی اسی پہنچ آئے جے استاد ہوناں کول چنے لین واسطے VIP۔ ہاں جی، VIP ماحول جے بابا جی، VIP ماحول جے۔ تے اسی پہنچ آئے آں جناب عالی ناشتہ لین واسطے۔ اتھوں چنے لاں گے تے نانا دا آرڈر اسی تہاڈے سامنے دے آئے آں۔ تے اتھوں چنے لے کے تے فیر چلنے آں۔ ماحول سارا تہانوں تک لو، میں گھروں لے کے اینڈ تک جیہڑا میں تہانوں سارا VIP ماحول دسیا اج سویرے سویرے دا۔ صبح 7:30 the time جے، سمجھ لگی جے؟ ایہہ نہ تسی کہہ سکدے کہ ماموں پاکستانی ایویں لگے آ کرن۔ نہ، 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 نہ۔ VIP ماحول، VIP، VIP سرکار۔ چنے پیک ہوئے نے بس۔ تے چنے پیک ہون تے جناب فیر اسی چلنے آں۔ تک لو۔ ماشاءاللہ۔ تے لو جی، چنے ساڈے تقریباً پیک ہو رہے جے، تے باقی انشاءاللہ ہن تہانوں ملنے آں گھر چل کے۔ ٹھیک ہے سنگیو، مزہ آئے گا تہانوں اج۔ 5 minutes later. لو جی، چیک کرو، لائیو نان لگ رہے جے بہترین قسم دے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ساڈے کجھ ایہہ پیک ہو گئے، کجھ رہ گئے 10 اک نان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عباس بھائی لا رہے نیں جناب وی آئی پی نان۔ تے سویرے سویرے تک لو تسی ایتھے کوئی بندہ نہ بندے دی ذات۔ اج جیہڑا نا باوجود سناٹا ہے، اج لگدا کہ فیر جیہڑا نا کوئی موسم خراب ہی ہے، کیونکہ ٹائم 8 ہونے والے نیں، سورج نے اجے تک اپنی پکڑ نہیں لئی وی آئی پی قسم دی۔ تے لگدا ایہو ہے کہ جیہڑا نا اج موسم جیہڑا نا خراب ہی ہے۔ باقی تکو، اللہ خیر کرے، پر نان ساڈے لگ لون، فیر لے کے چلنے آں۔ چنے ساڈے اوہ نال ٹنگے جے موٹر سائیکل دے، وی آئی پی، وی آئی پی۔ ایہہ 10-12 ہو گئے، 10-12 رہ گئے نان ساڈے، الحمدللہ۔ A few moments later. لو جناب، ایہہ چیک کر لو دودھ پتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، خالص دودھ پتی جے ہے جے، ایہدے چ کوئی ملاوٹ والا کم کوئی نہیں جے۔ دودھ پتی خالص بہترین قسم دی جناب بالے پئی کھاندی ہے۔ تے ایدھر تہانوں جیہڑا تکایا سی نا، حلوہ ہو گیا تیار، ماشاءاللہ، وی آئی پی تے حلوہ تیار ہو گیا۔ ایدھر جناب انڈے چھلے جا رہے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین وی آئی پی قسم دا۔ ایدھر سرکار نان چنے لے کے ماموں پاکستانی تک لو تہاڈے سامنے گھر پہنچ آیا جی۔ ایہناں نوں بس ہن ڈش آؤٹ کرنا ہے۔ تے جناب عالی کہ وی انشاءاللہ تعالیٰ فیر تہانوں سارا ماحول دکھانے آں انشاءاللہ تعالیٰ۔ لو you ہو گیا۔ ایہہ تکو انڈے آ گئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ کنے کنے کھانے نیں انڈے، دسو ہاں ذرا مینوں۔ سردی بڑی ہے اج، ٹھنڈ بڑی ہے۔ جنے جنے کھانے نیں کمنٹس کرو تے میں بھیجنا انڈے فیر تہانوں ساریاں نوں۔ اوئے بسم اللہ۔ ماشاءاللہ جی، چیک کرو تسی۔ سيدنا محمد۔ محو ثنا ہے رب کی ذات، بھیجو درودوں کی سوغات۔ اللهم صل على سيدنا محمد۔ اللهم صل على سيدنا محمد۔ اللهم صل على سيدنا محمد۔ رم جھم رم جھم رحمت برسے، بخشش ملتی ہے تیرے در سے۔ شہر نبی کی ہے کیا بات، شہر نبی کی ہے کیا بات، بھیجو درودوں کی سوغات۔ الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سيد الأنبياء والمرسلين۔ یا رب العالمین، حفاظ کرام نے پاک کلام کی تلاوت کی، ختم شریف پڑھا گیا، اہل خانہ نے جو طعام کا انتظام کیا، اس کا ثواب کئی گنا بڑھا کر پیارے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں ہدیتاً، تحفتاً، نذرانتاً عقیدتاً پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ آمین۔ حضرت آدم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام سے لے کر حضرت عیسیٰ علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام تک 1,24,000 کم و بیش انبیاء کرام مرسلین علیہم الصلوٰۃ والسلام کی مقدس ارواح کو ہدیتاً، تحفتاً، نذرانتاً، عقیدتاً پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ والدین رسول، ازواج رسول، اولاد رسول، اصحاب رسول، یاران مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی مقدس ارواح کو ہدیتاً، تحفتاً، نذرانتاً، عقیدتاً پیش کرتے ہیں، مولا قبول فرما۔ آمین۔ تابعین، تبع تابعین، محدثین، مفسرین، تمام سلاسل کے بزرگان دین رحمہ اللہ تعالیٰ، مومنین، مومنات، مسلمین، مسلمات کے ارواح کو ایصال ثواب کرتے ہیں، مولا قبول فرما۔ حاضرین میں سے، اس گھر میں سے ان کے جتنے بھی عزیز و اقارب، چھوٹے بچے، بوڑھے، اساتذہ، مشائخ، بزرگ، والدین، آباء و اجداد، خاندان کے افراد میں سے بحالت ایمان اس دنیا فانی سے رحلت کر گئے، مولا ان کی ارواح کو ایصال ثواب کرتے ہیں، مولا قبول اور منظور فرما۔ آمین۔ راجہ محمد خالد صاحب مرحوم و مغفور کی روح کو ایصال ثواب کرتے ہیں، مولا قبول فرما۔ راجہ ندیم، راجہ وسیم، ان کی خصوصاً والدہ محترمہ مرحومہ مغفورہ کی روح کو ایصال ثواب کرتے ہیں، مولا قبول اور منظور فرما۔ یا رب العالمین، اس پاک کلام کی برکت سے مرحومہ کی زندگی کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، قبر کی منزلیں آسان فرما، جنت فردوس میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا فرما، درجات میں بلندی و مرتبہ عطا فرما۔ یا رب العالمین، اس پاک کلام کی برکت سے تیری بارگاہ میں التجا کرتے ہیں، مولا مرحومہ کی جتنی اولاد ہے، مرحومہ کے لیے صدقہ جاریہ بنا۔ یا رب العالمین، اس گھر میں خیر و برکت عطا فرما، بسنے والوں کو امن و سکون عطا فرما، ہر قسم کی زمینی آسمانی آفات و بلیات سے محفوظ فرما، آپس میں اتحاد و اتفاق کی دولت سے مالا مال فرما۔ دیس پردیس میں ہیں، سب کی خیر فرما، سب کے رزق، علم، عمل میں برکتیں عطا فرما۔ یا رب العالمین، عالم اسلام کی خیر فرما، وطن عزیز کی حفاظت فرما، ہمارے بیماروں کو شفا عطا فرما، ہمیں اپنی نمازوں کی حفاظت کرنے کی توفیق عطا فرما۔ یا رب العالمین، ہم سب کا خاتمہ بالخیر، خاتمہ بالایمان عطا فرما۔ خدایا بحق بنی فاطمہ، کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، من و دستمان آل رسول، صلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ سیدنا محمد و آلہ و اصحابہ اجمعین، برحمتک یا ارحم الراحمین۔ جنہاں شروع ہوئی اوہ واسطے۔ لو جی، آہ تک لو بچیاں نے گہما گہمی، مولوی سارے جا چکے جے تے ہن اسی آپے ناشتہ نوشتہ پھڑاں گے۔ وسیم صاحب آ گئے جے۔ تے جناب، امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو ہے سالانہ ختم دی پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے تے جناب عالی لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعا میں یاد رکھو۔